محمد رضا دے کول سارے بندے اکٹھے ہو کے آئے، آکھن لگے محمد رضا کلام بڑا سونا لکھنا ہے، محمد رضا کلام بڑا سونا لکھ دے جے، حضور دسو آپ پیسے پہن تو انہوں سونے ویچ تول دینے ہاں، لینڈ کروزنا دینے ہاں اس وقت دیاں، تو انہوں پیسے دینے ہاں، سونا چاہی دانے، چاندی چاہی دی، منگو کی مانگ دے جے۔ امام محمد رضا نے فرمایا منگن دی لوڑ ہی کوئی نہیں، فرمایا جنہ کل تسی جے وہ حساب نل دین دین، جنہ دے کل اسیاں بغیر حساب تو دین دینے۔ امام محمد رضا فاضل بریلی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے کل سارے اکٹھے ہو کے آئے، او بابا سونا لینا ہی لے لے، چاندی لینی ہی لے لے، تینوں سونے دے اندر تول دینے آ، او جناب ساڑی شان دے وچ کوئی قصیدہ لکھ دے، بڑے بڑے بادشاہ۔ امام محمد رضا نے فرمایا ہے او تھوڑی ساریاں رقماں، ساریاں جائیداداں، ساریاں لینڈ کرو ذرا فقیر دی جتی دی نوک تے، اور میں نبی پاک دا غلام، نبی پاک دا غلام، نبی پاک دا نوکر، میں تے پکار کے یا کھانگا کروں مد ہے اہل دوبر رضا، اور مینوں جائیداداں دی لوڑ کوئی نہیں، مینوں نبی پاک دی ایک نگاہ دی لوڑ ہے، جس نگاہ دے نال دنیا وچ بھی بیڑے پار ہو جاویں، آخرت دے وچ بھی بیڑے پار ہو جاویں۔ میں تے پکار کے دنیا جانیا کروں مدح اہل دوبر رضا، پڑے اس بلا میں میری بلا، میں گدا ہوں اپنے کریم کا، جڑا جڑا نبی پاک دا گدا ہے ہتھاں بلند کر کے آکھے میں گدا ہوں اپنے، زبانہ نال کڈو کل قیامت والے دن ایسے صدقے بیڑے پار ہونے نے۔ اب میرا وجدان تے عقیدہ ہے نبی پاک دی نظر دا ایک اشارہ ہو گیا، ہر پاسے بیڑے پار ہو جانگے۔ آج پکار کے آکھو میں گدا ہوں اپنے کریم کا، میں گدا ہوں، میں گدا میں گدا میں گدا میں گدا ہوں، میں گدا ہوں، میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین پارا انا نہیں، میں گدا ہوں اپنے۔ نبی پاک علیہ السلام دی محبت جنہاں دے دل دے وچ ہو، اور او دنیا دے وچ بھی کامیاب نے، قبر و حشر دے وچ کامیاب نے۔